والصلاة على نبيه أما فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ثاني اثنين إذ هما في الغار صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين امداد کل ازرم جبم مزاد کل در دین و دنیا شاد کل یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نات سارے پیر کامل کامل آرا رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خواب پائے غوث اعظم زیر سایہ ہر ولی حمد و صلاۃ بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت دعائے اللہ کریم آج دی اجتماع جمعۃ المبارک دے اندر میری اور آپ احباب دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے اللہ کریم احکر و حق سچ عرض کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو ساریاں نو اس کے نیک عمل دی توفیق عطا فرمائے جو الفاظ قرآنیاں پڑھے اس دے اندر اللہ کریم نے ہجرت دے موقع دے اٹھتے اپنے پیارے محبوب اور آپ دے یار غار دا ذکر فرمایا فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار دو جانا جدوں کو دوویں غار دے اندر موجود سن جدوں مشرکین مکہ نے دیکھیا کہ اسلام روز بروز بڑھتا جا رہا اس وقت انہوں نے مسلمانوں کے طرح طرح دے ظلم کرنے شروع کر دیے اور پریشان سن کہ جیڑا بھی حضور دی بارگاہ چ جاندا ہے واپس نہیں آتا
ابو بکر صدیق گیا واپس نہیں آیا، عمر گیا کہندا سی میں تلوار نال سر قلم کر کے آواں گا، لیکن وہ بھی نہیں آیا۔ عثمان گیا وہ بھی نہیں آیا۔ جیڑا جاندا ہے پھر انہاں دا ہی خدا کے ہو جاندا ہے۔ ایدہ حال کوئی نہ کوئی کٹیے تو انہوں نے سوچیا بھی معاذ اللہ سوما معاذ اللہ حضور کو قتل کر دیتا ہے، نہ ہوگا بانس نہ بجے کی بانس، یہ تو سرکار ہی نہیں ہوں گے تو کیڑا انہوں نے غلام بڑھے گا۔ ادھی رات کا وقت دارالندوا دے اندر انہوں نے ایک میٹنگ بلائی، بڑے بڑے کافر جمع ہو گئے۔ ابو جہل کرسی صدارت پہ بیٹھے، کسی نے دروازہ کھٹکھٹایا، پوچھا گیا کون؟ انہیں آخیا انا شیخ نجدی من نجد، میں شیخ نجد ہاں تے نجد دے وچوں آیا۔ یہ نجد ایک ملک ہے، یہ وہ ملک ہے جن دے واسطے سرکار نے دعا نہیں سی فرمائی۔ ملک شام واسطے تے ملک یمن واسطے سرکار نے دعا فرمائی، لیکن نجد واسطے نہیں فرمائی۔ اس وقت غلامہ نے عرض کیتا تے میرے نبی نے فرمایا اس جگہ تو شیطان دا ایک سنگ پیدا ہویا۔ اج جڑے نجدی نے یہ انہاں دے وچوں نے، العاقل تکفیہ الاشارہ، فرمایا میں شیخ نجدی ہاں تے نجد دے وچوں آیا۔ انہاں آخیا بابا جی کس طرح آئے ہو؟ انہیں آخیا جیڑا تسی کام کر رہے ہو میں ادھا سردار ہوں۔ ابو جہل نے جلدی نال کرسی چھوڑ دیتی کہ بابا جی تسی آگے تھے بیٹھو اور صدارت سنبھالو۔ تے وہ شیطان صاحب صدارت تے بیٹھ گیا، وہ شیطان سی۔ یہ تو وہ بیٹھا تو انہیں آخیا کہ جیڑا تسی کام کر رہے ہو ہن اپنا اپنا مشورہ دیو کی کرنا چاہیے۔ ایک بندہ کھڑا ہویا مجمع دے وچوں نے آخیا جی میرا مشورہ یہ ہے کہ معاذ اللہ حضور نو اس دیش دے وچوں کڈ دئیے، بے وطن کر دئیے۔ شیطان نے آخیا بیٹا تیرا مشورہ غلط ہے۔ انہیں آخیا جی کس طرح غلط ہے؟ انہیں آخیا تسی آپ ہی تے کہندے ہو او نبی جنوں ویکھ لیندا ہے جتھوں دی گزر جاندا ہے پھر انہاں نوں اپنے نال ہی لے جاندا ہے۔ جدوں سرکار رستے تو گزرن گے تسی انہاں نوں بے وطن کرو گے تے جیڑا انہاں نوں ویکھدا جاوے گا انہاں دا غلام بندا جائے گا۔ لہذا تیرا مشورہ ٹھیک نہیں، بیٹھ جا۔ دوسرا کھڑا ہویا، انہیں آخیا جی میرا مشورہ تے یہ ہے کہ تسی معاذ اللہ حضور نو قید کر دے۔ شیطان نے آخیا بیٹھ جا تیرا مشورہ بھی غلط ہے۔ انہیں آخیا وہ کس طرح؟ شیطان نے آخیا اس واسطے کہ تسی خود ہی کہندے ہو نبی جتھوں دی گزر جاندے کئی دن اس رستے تو خوشبوواں آندیاں رہندیاں ہیں۔ اگر تسی اس نبی نو تحت سرا دے وچ بھی لے جاؤ تے او دے منن والے اوتھوں جا کے لے آون۔ سارے مشورہ دیندے گئے، شیطان ساریاں دا مشورہ رد کردا گیا۔ بالآخر بے ایماناں دا سردار اٹھیا، چوٹی دا بے ایمان ابو جہل اینڈ کمپنی، ابو جہل کھڑا ہے، کہندا جی میرا مشورہ یہ ہے کہ تسی ہر قبیلے چو ایک جوان بندہ لے لو، وہ ہاتھ وچ تلوار پکڑ کے رات دے وقت حضور دے گھر دا محاصرہ کر لین، گھیرے وچ لے لین۔ جدوں سرکار صبح دی نماز پڑھان واسطے آن تے اس وقت معاذ اللہ سرکار نو قتل کر دیا جائے۔ جدوں ابو جہل نے چبل ماری نا تے شیطان نے آکھا پاؤ پترا بڑا اچھا مشورہ دیتا یہ تے میری کھوپڑی وچ نہیں سی آیا، تیرے مشورے تے سانو عمل کرنا چاہیے۔ ابو جہل دے مشورے تے عمل کرتے ہویا کافراں نے ہر قبیلے دے ایک نوجوان بندہ لیا، انہاں دے ہاتھ تے تلواراں پکڑا دتیاں،
جدو تلواراں پکڑائیاں تے اس وقت انہوں نے رات کی طریقی حضور دے گھر نو محاصرے وچ لے لیا. اللہ کریم نے کس طرح محبوب دی حفاظت فرمائی. وہ سارے قتل کرن دے ارادے نال کھڑے نے لیکن انہوں نے یہ نہیں سی پتا جس شمع نو خدا خود روشن کرتا ہے انہوں نے بجھا نہیں سکتا. خالق کائنات نے ارشاد فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ کوئی غلام انہاں دا نہیں بنے گا دین ختم ہو جائے گا. انہوں نے ارادہ کیا یریدون لیطفئوا نور اللہ اللہ دا نور اسی اپنے منہ نال بجھا دیواں گے بافواہہم واللہ متم نورہ اللہ کو اپنا نور پورا کرنا پڑے گا. ولو کرہ الکافرون کافر اس چیز کو پسند نہیں کرتے. میرے دوست ادھر او اس اڑیک وچ بیٹھے نے ادھر اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل اونچی آواز میں میرے سرکار مدینہ غلام شمع رسالت کے پروانے اور حسن مصطفیٰ کے دیوانے اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جادا کہ میرے یار کو پیغام دے گیا سونیا اللہ کریم حکم فرما رہا ہے تسا ہونے ہدایت کا اپنے یار ابو بکر صدیق کو نال لے کے جانا ہے تے مولا انہوں اپنے بستر تے سلا کے جانا ہے. ابو بکر کو نال لے کے جانا ہے اور مولا شیر خدا کو بستر تے سلا کے جانا ہے. میرے سرکار مدینہ دے غلام اے تے قدرت دے فیصلے آندے نے ویسے تے سارے صحابہ میرے نبی نے بڑی شان والے ابو بکر کی اپنی شان ہے عمر کی اپنی شان ہے عثمان کی اپنی شان ہے علی کی اپنی شان ہے. میرے دوست لیکن ہر کسی کا مقام اپنا اپنا ہے. میرے نبی نے اللہ کریم نے فرمایا سونے علی کو بستر تے سلا کے جائیں ابو بکر کو نال لے کے جائیں. اے قدرت کا فیصلہ سی قدرت کا حکم سی. اے قدرت نے فرمایا سی کہ علی جو ہے وہ نبی نے بستر تے رات گزارے گا اور نبی ابو بکر کی گود رات گزارے گا اور نبی ابو بکر صدیق کی گود رات گزارے گا. اور اللہ کریم نے فرمایا کہ سونیا مکے کے لوگوں کی امانت علی دے حوالے ہون گیا اور میری امانت ابو بکر صدیق دے حوالے ہوئے گی. دوستو جس نے یہ حکم آ گیا میں دسنا چاہنا ہوا اتنے کہ بھی سوال پیدا ہو جاتا ہے. اللہ کریم نے اوہ کیوں اسی فرمایا جو بات دشمن ہے کوئی اسی اور ہر پاسے دشمنی دشمن ہے. اللہ نے ہجرت کا حکم فرما چھوڑیا اس واسطے کہ میرا دا میں دسنا چاہتا سی میرا یار انہاں دے وچوں بھی گزر بھی جائے گا انہاں بے ایماناں نظر بھی نہیں آئے گا. میرے سرکار مدینہ باہر تشریف لے آئے حضور میرے دوست باہر سارے کافر موجود نے. میرے سرکار نے مٹی بھی مت بھری فرمایا فآو شہیداہم فہم لا
गली नगर नगर अबू बकर, गली गली नगर नगर अबू बकर, मुस्तफा के हम सफर अबू बकर, मुस्तफा का हम सफर अबू बकर। आज रात अली की मौत नहीं आ सकता। मेरे दोस्त अकीदा भी गुलामा अला रखिया कर ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਤੇ ਚੰਦੇ ਤੇ ਬੜੇ ਮੰਗ ਲੈਣਾ ਕਿ ਸਹਾਬਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਸਜਿਦ ਬਣ ਰਹੀ ਹੈ ਤੇ ਚੰਦਾ ਦੇ ਦਿਓ, ਸਹਾਬਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਦਰਸਾ ਬਣ ਰਿਹਾ, ਅਕੀਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਤੇਰੇ ਪਿਓ ਨੇ ਰੱਖਣਾ। ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਉਹਨਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਕਿਹਨੇ ਰੱਖਣਾ? ਸਿਰਫ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਤੇ ਤੈਨੂੰ ਮਾਲ ਵਟੋਰਨਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਮਾਲ ਵਟੋਰ ਲਵਾਂ। ਅਕੀਦਾ ਵੀ ਉਹਨਾਂ ਵਾਲਾ ਗੁਲਾਮੀ ਦਾ ਹੱਕ ਤਾਂ ਅਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਹ ਨਹੀਂ ਬੰਦਾ ਪਿਓ ਹੀ ਬਦਲ ਲਵੇ, ਪਿਓ ਕੋਈ ਨਹੀਂ ਬਦਲਦਾ ਹੁੰਦਾ। कीदा भी हुजूर के सहाबा वाला रख। मेरे दोस्त, मेरे नबी ने फरमाया तू सो जाए, सुबह अली माता ने अली सो गए। हुजूर गए ने काफिरां नूं पता नहीं चलिया, अली आए ने काफिरां नूं पता ही नहीं चलिया। हालांकि खड़े भी सरकार दे घर दे बाहर पता फिर नहीं चलिया। कोलों दी हुजूर गुजर गए, नजर नहीं आया। मेरे दोस्त, उस वेले मेरे सरकार मदीना अबू बकर सिद्दीक दे कोल गए। मेरे सरकार ने एक दफा सहाबा दे जुम्मट च फरमाया सी अबू बकर, बल्कि सारे गुलामों को मुखातब किया, अबू बकर भी मौजूद सन। हुजूर ने फरमाया कि वक्त आना है कि मैनू ठंडे ते गर्म पानी की भी जरूरत पैनी है ते एक गुलाम की भी जरूरत पैनी है। दूसरी रिवायतें भी आती है कि जो सारे हिजरत करके जा रहे सन ते मेरे नबी को अबू बकर सिद्दीक ने कीता, सोने मैनू भी इजाजत दो मैं भी जावां। मेरे नबी ने फरमाया सी अबू बकर तू रुक जा, हो सकता है तेनू कोई अच्छा यार मिल जाए, तेनू कोई अच्छा दोस्त मिल जाए। अबू बकर सिद्दीक समझ चुके सन कोई ना कोई हिकमत है। आपने 2 ऊँटनियां खरीद ली, 2 ऊँटनियां अबू बकर सिद्दीक ने खरीद ली। मेरे सरकार मदीना का गुलाम जिस मेरे नबी ने फरमाया कि एक वक्त आएगा मैनू एक गुलाम दी ते ठंडे ते गर्म पानी की जरूरत पै जाएगी। थोड़ा थोड़ा आगे तशरीफ ले आओ, कुछ नहीं कहना मौलवी, तुम हो जाओ सदा बाहर 8 साल हो गए थी ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆ ਕਿਤੇ ਨਹੀਂ ਜਾਣਾ। थोड़ा थोड़ा आगे तशरीफ ले आओ ताकि आने वालों को भी आसानी पैदा हो। मेरे सरकार मदीना का गुलाम जिस वेले मेरे नबी ने फरमाया, उस दिन तो बाद अबू बकर सिद्दीक ने सोना छोड़ दिता। बड़ा गुलाम दी मोहब्बत का भी अंदाजा लावी कि गुलामा ने मोहब्बत की सरकार मदीना के नाल एक गल की उस वेले मेरे सरकार मदीना का गुलाम उस वेले वक्त आया, अल्लाह करीम ने फरमाया सोने आले हिजरत कर लो। नबी ने फरमाया सोने अब्बा इस मक्के के अंदर मेरी विलादत हुई है, लिहाजा इन्हें छोड़ने को दिल नहीं करता। मैंने मक्के नाल प्यार बढ़ाए। मेरे दोस्त, इंसान चाहे ते हाथ छोड़ के शहरों में कोठियां बना लवे, लेकिन प्यो दा दे वाला घर छोड़न नो दा दिल नहीं करता। फिर खुदा की मोहब्बत प्यार होता है। मेरे नबी ने फरमाया मौला मक्के नाल प्यार ही बढ़ाए। एक गल की मेरे दोस्त, उसने अल्लाह करीम ने फरमाया सोनिया तेरे मक्के नाल बड़ा प्यार है, पर खुशी खुशी हिजरत कर लो जिथे तुसी जा रहे हो उस मदीने नाल मैनू भी बड़ा प्यार है। जिथे जा रहे हो ना उस मदीने नाल मैनू भी बड़ा प्यार है। जो एक गल की ना उस वेले मेरे सरकार आए, अबू बकर सिद्दीक का दरवाजा खटखटाया, अर्ज की लब्बैक व सअदैक या रसूल अल्लाह, सोने में हाजिर। मेरे नबी ने फरमाया अबू बकर तो सोया नहीं। अर्ज की सोना जदों दा तुसीं फरमाया सी मैं सोना वैसे ही छोड़ दिया। पता नहीं केड़ी रात आई मेरा यार आके बुला लगे। ओ अबू बकर सिद्दीक आज अगर रात के वक्त किसी को जगाया जाए, दरवाजा खटखटाए, पहले तो अखा मलता मलता उठना है, 2-4 मिनट ला देगा,
پھر آگے پوچھے گا کون ہے، جب ان کو یہ آکھے میں تو آکھے میں کون ہے، پھر اپنا نام دسو گے، پھر دیکھے گا اپنا ایک دروازہ کھلے گا، بیگانہ ایک دروازہ رتی رات دے وقت کوئی نہیں کھولتا۔ اس واسطے اے ابو بکر سی، حضور نے دروازہ کھٹکھٹایا تو دروازہ فوراً کھول دیتا۔ جدو دروازہ کھولیا میرے نبی نے فرمایا ابو بکر سویا نہیں، عرض کیتا سونیا محلے والے سارے سو جاندے نے پر مینوں نیند نہیں آندی، سونیا مینوں نیند نہیں آندی، بلکہ جدوں دا تسی فرمایا سی میں اپنے دروازے وچ بیٹھ کے تواڈے تھاں دی طرف نظر لا کے بیٹھ جانا تے یہی عرض کردا میں کھلی رکھی اسا میں نوالی باری مدیب سانا مدنی دی کھلی رکھی اسا میں نوالی باری مدیب سانا مدنی دی بداوے گی سونے دی سواری بداوے گی سونے دی سواری مدیب سانا مدنی دی میرا دل اج تھکے تھکے کردا او دیان دا قرار لوکو جیندا رات لنگھی اے اڈیاں وچ ساری رات لنگھی اے اڈیاں وچ ساری اڈیک سانو مدنی دی سونیا جدوں دا تسی فرمایا سی میری تے ساری رات جاگ دے میرے نبی نے فرمایا ابو بکر اللہ کریم کا حکم آ چکا ہے، سونیا میں حاضر ہوں۔ میرے دوست 53 سال میرے نبی دی عمر سی اور 51 سال ابو بکر صدیق دی عمر سی، 2 سال چھوٹے نے آپ سرکار تو عمر ہے۔ جدوں ابو بکر صدیق نے عرض کی تھی سونا میں حاضر ہوں، جتنا سفر میرے نبی نے کیتا اتنا سفر ہی ابو بکر صدیق نے کیا ہے۔ سفر شروع ہو گیا اور ایتھے مزے دی گل بھی دسا، اما عائشہ صدیقہ فرماتی ہیں کہ حضور ہجرت تو پہلے روزانہ ساڈے گھر 2 دفعہ آندے سن۔ سمجھے نہیں میری گل، تسی رات نہیں سمجھے، حکمت نہیں سمجھے، جیڑا نبی مکے تو مدینے ایک دفعہ آ جائے تے مدینہ یسرب تو مدینہ بن جاندا ہے۔ تے او نبی ابو بکر دے گھر صبح بھی آوے تے شام نوں بھی آوے، ابو بکر دے گھر دی شان دا کون اندازہ لا سکدا؟ لیکن جس دن ہجرت کی تھی نا سرکار دوپہر کو آیا، ابو بکر نے علیحدہ کیتا کچھ گلاں کی راز یہ گلاں کیونکہ آپ رازدار مصطفیٰ بھی نے واقف اسرار مصطفیٰ بھی حضور دے رازدار نے ابو بکر گلاں کی تھی سرکار تشریف لے کے رات کو آئے تھے پھر ہجرت کی تھی۔ ہجرت جب شروع کی تھی نا کچھ سفر کیتا، ابو بکر صدیق کدی سجے ہو جاندے نے تے کدی کھبے ہو جاندے، کدی اگے ہو جاندے تے کدی پیچھے ہو جاندے۔ سرکار میرے نبی نے فرمایا ابو بکر یہ کی کر رہے ہیں؟ سونیا اج خطرے دی رات ہے، ڈر لگ رہا ہے کہ کوئی دشمن آ کے تمہیں تکلیف نہ پہنچا دے۔ جدو دل میں خیال آتا ہے کہ دشمن نے کھبے آنا میں کھبے آ جانا، جدو خیال آتا ہے کہ سجے نہ آ جائے میں سجے آ جانا۔ سونیا میں چاہنا کہ ابو بکر تمہارے نام سے پہلے قربان ہو جائے۔ اس لیے دسی کہنے نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی، نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی، مسلم ہے محمد سے
طرح چلے نہیں سکتے نرم و نازک پاؤں سی سرکار دے میرے نبی دیاں قدماں چ پتھر لگیا تے لہو شروع ہو گیا ابو بکر صدیق دی نظر پئی جدوں نظر پئی نا تے اس وقت آپ پہاڑی دے تھلے پہنچ چکے سن ابو بکر صدیق نے عرض کیتا سونیا تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ تو یہ گل کیتی نا تو اس وقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اتنے بھی ایک سوال پیدا ہو جاتا ہے بعض لوگ کہتے ہیں جی جدوں سرکار نے مولا علی نے فرمایا سی کہ علی تم نبوت دا پہاڑ نہیں چک سکتا لیکن ابو بکر نے فرمایا کہ سرکار سوار ہو گئے میں دسنا چاہنا کہ سرکار نے سانو پیغام دینا چاہتے سن اگر اج صدیق نے نبوت دا پہاڑ اٹھا لیا تے میرے وصال تو بعد خلافت دا پہاڑ اٹھا لے یہ بات بڑے جھگڑے چل رہے کہ خلافت کا حقدار کون سی میرے دوست نے تے میرے نبی نے زندگی کی دار چھڑیا کہ خلافت کا حقدار کون سرکار سوار ہو گئے کندھیاں جدوں سوار ہوئے نا ابو بکر صدیق نے سفر شروع کر دیا جدوں بندہ کندھیاں تے سوار ہوئے تے ذرا سوچو جڑا سوار ہوندا ہے اودے ہاتھ کتھے ہوندے نے نہیں تسی سمجھے کوئی نہیں اودے ہاتھ کتھے ہوندے نے سر تے ہوندے نے ذرا اندازہ لاؤ جے سر تے ہاتھ میرے مصطفی دا ہوے وہ ابو بکر نو تھکاوٹ ہو کے نہ ابو بکر صدیق حضور دے قدماں نو چومدے جاندے نے تے سفر کردے جاندے جدوں غار تے پہنچے نا تو اس وقت میرے نبی نے فرمایا ابو بکر صدیق نے کی سونے تے ٹھہرو میں جاواں پہلے جا کے غار نو صاف کراں ویسے تے عشق دی گل ہے کسی کتاب وچ نہیں پڑھیا مطلب کوئی بات ہے کچھ مولانا صاحب دی حوالہ دے کتاب وچ کوئی نہیں پڑھیا عشق دی گل ہے جے پسند آوے تے لے لیا تے نہیں تے واپس کر دیا جدوں میرے نبی نو فرمایا نا ابو بکر صدیق نے کہ سونیا تسی ایتھے ٹھہرو میں جاواں جا کے غار نو صاف کراں اللہ فرمایا ابو بکر اج فیصلہ ہو گیا کیڑا فیصلہ فرمایا اج تو غار نو صاف کیتے ہی جا کے میرے نبی واسطے کہ میرا نبی جا کے مزار نور نالا نور کرے گا ابو بکر تیرے واسطے آج غار وچ پہلے تو جائے گا تے مزار وچ میرا نبی تیرے تو پہلے جائے گا فیصلہ ہو گیا فیصلہ اتنی ہو گیا میرے دوست ابو بکر صدیق نے جا کے سوراخ دیکھے تو جڑا سب حضور دے عشق وچ تڑپ رہا سی انہیں 100 سوراخ کیتے سن کہ اگر ایک بند ہویا تو چلو دوسرے جو زیارت کراں گا وہ بند ہویا تے تیسرے جو نے 100 سوراخ پورا کیتا پر انہوں یہ نہیں سی پتا جڑا یار دے نال آ رہا ہے وہی جو عام عاشق کوئی نہیں سوچ کے سبحان اللہ وہی کوئی عام عاشق کوئی نہیں میرے دوست جس ویلے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سر دی دستار اتاری انہوں ٹکڑے کیتا تے 99 سوراخ بند کر دتے ایک باقی رہ گیا صدیق اکبر نے ایڈی رکھی تے عرض کی سونیا اندر آ جا اندر آ جا میرے سرکار اندر آئے میرے نبی نے فرمایا ابو بکر جی آقا فرمایا اج تو غار صاف کیتی میرے واسطے تے میں مزار نور نالا نور کرنی ہے تیرے واسطے اج غار چان دی دعوت تو دتی تے میں تینوں مزار چان دی دعوت دینی ابو بکر جویں اج تو میرے دشمناں نو غار تے جوڑ رکھے گا میں تیرے دشمناں نو مزار تے جان دینا اج بھی دیکھ لو جناب ابو بکر دا دشمن ایک کدی مزار تے نہیں جا سکتا جیڑا ابو بکر دا دشمن جاندے بھی ہیں اوتھے لیکن مزار پہ دیر نہیں پتا یار تے نال لیٹے ہوئے نے جنہاں نو برا بھلا تقرینا کہنے او تے نال لیٹے ہوئے نے اوتھے جا کے میں سکدے نے کیڑے منہ نہ جان کے اوتھے انہاں نو تے برا بھلا آکھدے نے اہل بیت دی محبت تے صحابہ نو گالیاں بکدے میرے دوست
میرے نبی نے فرمایا میں انہوں مزار سے نہیں آتے عشق والے ہیں جو روزے پہ بلائے جاتے ہیں، بنا عشق جو ہیں وہ دور ہٹائے جاتے ہیں۔ کیوں بگڑتا ہے نام لینے سے ابو بکر عمر کا لب پر، وہ تو پہلو میں سنائے ہوئے ہیں۔ بس بیسا کرتا رہ جائے، سرکار نے تو انہوں نال لٹایا ہوئے کہ آپ ہی تے نال لٹایا ہے نا، اینج تے نہیں لٹا دے۔ میرے دوست سرکار آئے، ساتھ بھی آ گیا، سارے سراغ انہوں بند نظر آئے، ایک جگہ تے کسے انسان دا ماس محسوس ہویا، انہیں ڈنگ مارے، پھر ڈنگ مارے۔ ابو بکر صدیق نے جنبش نہیں کی کہ میرے نبی دے آرام میں خلل نہ آ جائے، حضور دے آرام میں خلل نہ آ جائے۔ جدو ڈنگ تے ڈنگ وجہ زہر اثر کیتا، ابو بکر صدیق دیا اکھاں جو آنسو دا قطرہ نکلیا، حضور دے بددعا والے چہرے پہ آ گیا۔ میرے نبی نے فرمایا ابو بکر کی گل ہے، عرض کی سونیا سپ نے ڈنگ مارے، میرے نبی نے فرمایا اے نہ آکھ کہ ڈنگ مارے، بلکہ سپ اونا لوگاں نو درس دینا چاہندے ہے، اگر نبی نو ویکھنا چاہندے ہو تے ابو بکر دے دروازے تے آنا پوے گا۔ حضور نو ویکھنے تے ابو بکر دے قدم چومنے پین گے، ابو بکر تو پریشان نہ ہو، اگر انہیں زہر تیرے بدن چ پایا ہے تے شفا تے تیری گود وچ ہے۔ حضور نے لواب دہن لایا، فرمایا ابو بکر سنا، عرض کی سونیا ہون میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہو گئے، کچھ نہیں ہو سکتا۔ میرے دوست اے او ابو بکر صدیق، اے او حضور دے غلام، انہوں نے اس طرح پیار کیتے سرکار دے نال۔ آج بعض لوگ آخدے جی اتنی محبت ہے تسی دعوے تے بڑے کردے ہو تے لہذا ابو بکر نے اتنا پیار کیتا تے ابو بکر نو کی سنا ملیا؟ ایسے ایسے نزے بکر میں بولتے ہیں حضور دے صحابہ دے بارے میں۔ میرے دوست کدی انہاں دے بارے نزے بکر میں نہ بول جنہاں دی شان اللہ دا قرآن بیان کردا ہے۔ جدوں سرکار غار وچ پہنچے اس وقت وہ سپ آیا، ایتھے حضور دے غلام دے عشق دا بھی پتہ چل گیا، محبت دا بھی پتہ چل گیا۔ اور آج جیڑے لوگ یہ آکھن کہ کی ملیا ابو بکر کو پیار کر کے، میں کہنا چاہنا پیر سید محمد اکبر علی شاہ صاحب گیلانی رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب پڑھ کے دیکھیں کی ملیا ابو بکر صدیق کو، اور محبت یہ گلنا پڑھے تے دل کچھ پیدا ہوئے۔ جدو گالی تو ہر وقت تنقید نہیں کرنی تے پھر فائدہ تے بھی پہنچنے۔ میرے دوست آپ لکھتے ہیں کہ ابو بکر صدیق ایک دفعہ ہوا چل رہی سی تے قبرستان تو گزر کے جا رہے تھے، آپ داڑھی دا خلال کر رہے سن، اس وقت ایک بال اڑیا تے قبرستان وچ گر گیا۔ اللہ کریم نے فرمایا فرشتو جی مولا، فرمایا عذاب اس قبرستان دے بند کر دے۔ مولا تیرا ہی حکم ہے کہ گناہگاراں نو عذاب دینا ہے۔ فرمایا نہیں، میرے یار دے یار دی داڑھی دا بال ایتھے گر گیا ہے، میری رحمت نو دوبارہ ہی نہیں کہ انہیں نہ قبرستان والیاں نو میں عذاب دینا۔ جس ابو بکر دی داڑھی دے بال جتنی برکت ہے اس ابو بکر صدیق بھی شان نہ پورا نہ سکتا۔ اے وہ ابو بکر صدیق ہے کہ میرے نبی کریم دی بارگاہ صحابہ کرام تشریف فرمان ایک نبینہ بندہ ہے، انہیں آ کر کیتا سونے میری آنکھاں کوئی نہیں، اگر اجازت دیو تے میں ابو بکر صدیق دی داڑھی نو پکڑ کے دعا کرا اللہ مینوں اکھاں دے دے۔ ابو بکر صدیق دی داڑھی دا واسطہ دیواں اللہ مینوں اکھاں دے دے۔ ہن دیکھو داڑھی پکڑنی سی ابو بکر دی، پوچھا جا رہا ہے حضور کو پتہ سی ہونا، اگر ادھروں ہاں ہوگی تو تھے نہ نہیں ہو سکتی۔ میرے دوست اجازت میں بھی جا کے اس غلام نبی نے نا ابو بکر صدیق دی داڑھی نہیں پکڑے، عرض کی تھی مولا تینوں نبی تیرا یار ہے تے ابو بکر تیرے نبی دا یار ہے، تینوں اپنے یار دی یاری دے یار دا واسطہ داڑھی دا واسطہ دے رہا مولا مینوں اکھاں دے دے۔ اکھاں مل گئی،
अखा मिल गई। अखा मिलियां ना ते वापस आया आके हुजूर नु दसिया। मेरे नबी ने फरमाया, उस नबी ने गुलाम को कि तू मेरे यार दी दाढ़ी दा मुल नहीं पाया, मेरे यार दी दाढ़ी दा मुल नहीं पाया। फरमाया सोने ओ कहने, फरमाया अज ये दुआ मंगियो मौला इस दाढ़ी दा सदका मैनू अखा दे दे ते तेनू अखा मिल गईयां। काश अज ये दुआ मंग लैनो मौला अबू बकर सिद्दीक दी दाढ़ी दा वास्ता आज तो बाद कोई नबीना पैदा ना करी ते रब ने दाढ़ी दे सदके कोई नबीना पैदा ही नहीं करना। यो अबू बकर सिद्दीक लोग कहते हैं मिलिया की मोहब्बत है। मेरे दोस्त बहुत कुछ मिले हैं, बहुत कुछ मिले। जदों गार च पहुंचे ना उस वक्त प्यास लग गई अबू बकर सिद्दीक नूं। अर्ज कीती सोनिया प्यास लग गई। मेरे नबी ने फरमाया जा अपना पल्ली साइड ते पानी पीना। अबू बकर सिद्दीक ने अर्ज नहीं कीता सोनिया हुणे ते तो गुजर के आई सन कोई चीज नजर ही नहीं आई, हुण तुसी फरमा रहे हो चश्मे पानी पी ले। अबू बकर दा अकीदा सी कि अगर सोने ने कह दिता ना कि चश्मा है ते फिर हुण है, अगर है तो हुण है। मेरे दोस्त उस तो बाद अबू बकर सिद्दीक गए उगार हाथ हुज्जाज किराम दसदे इतनी के दो बंदे लेट नहीं सकते, इतनी छोटी गार। लेकिन अबू बकर को मेरे नबी ने फरमाया आपने जाके देखा तो वाकई नहर चल रहा, दूध तो सफेद पानी, शहद तो मीठा, बर्फ तो ठंडा। आपने पीता तो प्यास बुझ गई। दर्जना किताबा के वाकया में प्यास बुझ गई। मेरे दोस्त मैं दसना चाहना अबू बकर ने अर्ज कीता सोने जदों आए सो तो कोई चीज नहीं सी, ई हुण नहर किथों चल गई। मेरे नबी ने फरमाया अबू बकर अल्लाह करीम को इल्म सी कि मेरे यार दे यार नु प्यास लगनी है, अल्लाह करीम ने जन्नत चो नहर दा रुख भी अगर फरमा दिता, जन्नत दी नहर दा रुख इधर कर। ए ओ अबू बकर सिद्दीक अच्छे तो कोई नहीं मैं तो वैसे तकरीर स्टार्ट कर रहा हूं। सुभान अल्लाह आपकी मोहब्बत देख के मैं वैसे स्टार्ट कर रहा हूं तकरीर। सुभान अल्लाह अजे तो तकरीर बड़ी अगे जानी। अच्छा सी वैसे मस्जिद च बैठे हो उच्ची मान ला तो बार-बार घड़ी नु भी नहीं देखना चाहिए। तो शायर ने आख्या सी की घड़ी घड़ी घड़ियां लो देखना, दो घड़ियां हुजूर दे नाम ते बार-बार घड़ी ना वेखो, हुजूर दे इश्क दी गल सुनो बस तुसी, क्योंकि मैं भी बार-बार वेखदा कि दोस्त आंदे कदों ने ते हुण आ गए हो ते हुण ये देखो भी तुसी जाना कदों। अजे ते गुफ्तगू शुरू हो रही है नाले आशिक दा तज़किरा होवे ते फिर सुनन वाले थक ही नहीं सकदे। महबूब दा तज़किरा होवे मुहिब थक नहीं सकदा। मेरे दोस्त वक्त की पाबंदी अहबाब करके ते फकीर भी इंशाअल्लाह कर सकदा, वरना इश्क दी गल्लां ने गल जो गल निकलदी जाती। मेरे दोस्त अबू बकर सिद्दीक ने कुर्बानी दी 51 साल की उम्र विच नबूवत दा बोझ उठाया ते जन्नत के मालिक ने ओदे कौसर दे मालिक ने ओदे कौसर नु उठा के गारे सोर च रख छड़िया। सुभान अल्लाह मेरा यार पानी पी लवेगा। सुभान अल्लाह ए अबू बकर सिद्दीक कौन ने? अबू बकर सिद्दीक। गल गार दी चल रही सी ते गार दी अगली गल सुन लो। मदीने का शहर है, एक ऐसा शोहर ते ऐसी जोजा बैठी है, शोहर ते भी कुर्बान हो जाइए ते जोजा ते भी कुर्बान हो जाइए। ना ते दुनिया में ऐहो जिहा कोई शोहर हो सकता है ना कोई ऐहो जी जोजा हो सकती है। शोहर कौन है? वो मेरा ते तेरा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। जोजा कौन है? सच्चे मोमिना की सच्ची माँ। लफ्ज़ भी बोलिया करो, सच्चे मोमिना की सच्ची माँ, सच्चे मोमिना की सच्ची। आज कमीने ऐ वजह जेड़े अम्मा आयशा सिद्दीका दे बारे में बकवास करते, लेकिन ये नहीं पता आप दी पाक दामनी दी आयतां रब ने कुरान च नाज़िल फरमाई है। सच्चे मोमिना की सच्ची अम्मा आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा। हुजूर दी उंगली मुबारक कबली
آسمان دے تارے چمک رہے سن. عرض کی سونے آپ کوئی ایہو جہا غلام ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر آسمان دے تاریاں دے برابر نے. ایک گل کیتی نا کہ میرے نبی نے فرمایا ہاں عائشہ میرا ایک غلام ہے. سونے او کیڑا؟ فرمایا جدے سائے تو بھی شیطان نس جاندا ہے. او عمر ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نے. میرے دوست آج کہندے نے سائنس نے بڑی ترقی کر لی. سوئی تو لے کے جہاز تک دی نے چیزاں بنا چھڑیاں. انساناں نوں انہاں پرندیاں دی طرح ہوا وچ اڑا چھڑیا. بہت کچھ کر لیا. بڑیاں بڑیاں مشیناں ایجاد کر لیاں. اج تک سائنسدان یہ نہیں دس سکے آسمان دے ستاریاں دی تعداد کتنی. پتہ چل گیا جتھے سائنس دی انتہا ہو جاندی ہے اتھوں میرے نبی دی علم دی ابتدا شروع ہو جاندی ہے. میرے نبی نے فرمایا ہاں آسمان دے ستاریاں دے برابر نیکیاں میرے عمر دیاں. کتنیاں نے؟ عمر دی. بولو بولو کتنیاں نیکیاں نے؟ عمر دیاں. جب ایک گل کیتی نا اس وقت سب تو پہلے تو یہ دیکھو سب تو پہلے یہ چیز نو نوٹ کرو کہ اما عائشہ صدیقہ نے جدو یہ سوال کیتا سی سونیا کوئی ایسا ہے جدے نیکی آسمان دے ستارے دے برابر نے. کہ اما عائشہ دا عقیدہ نہیں سی کہ سرکار ان میں غیب جان دے. بولو تے صحیح کہ سرکار نو علم غیب ہے. یہ اما عائشہ دے سوال تو پتہ نہیں چلیا. اگر یہ عقیدہ نہ ہوتا تو اما عائشہ پوچھ دیو جو اے عقیدہ ہے سی نے پوچھیا سونے کیڑا غلام ہے جدیاں نیکیاں آسمان دے تارے دے برابر نے. کہ سرکار نو بھی پتا سی عمر دیاں نے. اما عائشہ دا بھی عقیدہ سی سرکار نو آسمان دے ستاریاں دی تعداد دی بھی خبر ہے تے غلاماں دیاں نیکیاں دی بھی خبر ہے. پھر دوسری گل اس ستارے سے ظاہر نے نیکی باطن بھی ہوندی. ہر نیکی دے بندہ ظاہر نہیں کردا. کئی نے جڑے فجر دی نماز پڑھ دی زور 5 نمازاں پڑھ دیاں نفل گھر پڑھ لیندے. سردیاں دی رات ہوئے بیوی بھی ستی ہے بچے بھی ستے خامن یا کھول کے انہیں سوچے چلو ان کی کرا رات گزرتی جا رہی چلو سرکار دے درود و سلام بھی پڑھتا رہو. بیوی نو پتہ نہ بچیاں نو پتہ وہ رب نو پتہ ہے بس کہ میرا بندہ میرے محبوب دی ذات دے درود و سلام پڑھ رہے. ہر نیکی سے بندہ ظاہر نہیں کردا. میرے دوست مننا پوے گا سرکار ظاہر بھی جان دے نے تے باطن بھی جان دے. سرکار ظاہر بھی جان دے نے باطن بھی جان دے نے. تو میرے نبی نے فرمایا نا کہ میرے عمر دیاں نیکیاں اما عائشہ صدیقہ تھوڑی جی پریشان ہوئی کیونکہ آپ ابو بکر صدیق دی بیٹی. بیٹی نو پیار بڑا ہوندا ہے باپ دا. بیٹیاں نو بڑا پیار ہوتا. بیٹی تے ہر وقت کوشش کرتی ہے کہ میرے باپ دی عزت ودی جائے. دعا کرتی ہے بیٹی. میرے دوست یہ بیٹے تیری جائیداد دے وارث بن دے نے بیٹی تیری میت دی وارث بن دی. یہ بیچاریاں کچھ نہیں کہندے. لوگ انہاں نو پھر بھی پتراں نو جائیداد دے دیندے نے دھیاں نو یتیم رکھوا کے چھوڑ دیندے. اے بیٹی دا تسی حق مارے. جس طرح شریعت نے بیٹیاں دا حق رکھیا جائیداد دے اندر بیٹیاں دا بھی حق رکھے. کہ ظالم نہ بنیا کر عادل بن کے بیٹیاں دا بھی حق دیا کر تے بیٹیاں دا بھی حق دیا کر. تینوں پتہ نہیں بیٹیاں کیسی محبت کرنے والیاں ہوندیاں. میاں صاحب فرماندے نے دھیاں لئی پردیس وے باپ اتے پتراں لئی جاگیراں چپ رہنا تے کچھ نہ کہنا دھیاں دیاں تقدیراں. بیچاریاں دکھ برداشت کر لیندے لیکن کدی پاک ہو کے اوف نہیں کرتے. اس واسطے بیٹیاں نوں بھی انہاں دا حق دیا کرو. میرے دوست آپ پریشان ہو گیا سرکار پھر علم غیب جانتے سے پہچان کے نالے زوجہ سرکار نے جب تردد دیکھیا نا پریشانی دیکھی پر میں عائشہ کی کر عرض کی سونے تو سب فرمایا ہے کہ آسمان دے ستارے دے برابر میرے عمر دیا نہیں کی.
کہ میرا ابا کدھر جائے گا؟ جیڑا ہر دکھ سکھ وچ تواڈے نال، ہر وقت نال، غار وچ نال، ہر جگہ تے نال، میرا بابا کدھر جائے گا؟ میرے نبی دی آنکھاں چ آنسو جاری ہو گئے. حضور نے فرمایا عائشہ تو کیڑی گل کرتی ہے؟ عمر دیاں ساری عمر دیاں نیکیاں ایک پاسے، تیرے بابے ابو بکر دی ایک غار والی نیکی ایک پاسے. وہ نیکی کیڑی سی کہ اوتھے نمازاں پڑھیاں سی، روزے رکھے سے، صدقہ و خیرات کیتا کی سی اس غار والی نیکی جو سرکار نے بیان فرمائی. تے 3 راتاں ٹھہرے، 3 پوریاں نہیں بیان کیتیاں. سرکار نے فرمایا ایک رات دی نیکی دے برابر بھی نہیں ہو سکدیاں. عمر دی ساری زندگی دی عبادت ایک پاسے ایک پلڑے چ رکھو. ابو بکر صدیق نے جو سرکار نال ایک رات گزاریاں 3 سن، انہاں تیناں وچوں ایک رات دے برابر بھی عمر دی نیکیاں دا وزن نہیں ہو سکدا. میرے دوست ابو بکر صدیق نے اوتھے کی کیتا تھی؟ صرف سرکار دی زیارت کی. سبحان اللہ. عمر دی ساری رات زندگی دی عبادت اوتھے نہیں پہنچ سکدی جتھے ابو بکر صدیق دی ایک رات دی زیارت دی عبادت پہنچ گئی. آج انسان دیکھے نا کہ 2 منزلی کوٹھی بنائی ہے تو سوچدا ہے رب پیسہ دے میں 4 بنانی. اگر اے دے کول مہران گار ہے تے میں وڈی لینی. انسان دی کوشش ہے دنیاوی لالچ، انسان ویسے ہرس دا پجاری، لالچ دا پجاری، اینو دولت دی بڑی فکر ہوندی، لیکن رب دا قرآن کی فرماتا ہے او دنیا دی فکر نہ کریا کر، فاستبقوا الخیرات، نیکیاں چگے بدیا کر، نیکیاں چگے. قرآن فرماتا ہے نیکیاں چگے بدیا کرو. جدوں یہ گل سنی نا عمر نے کہ میری ساری زندگی دی بات ایک پاسے، ابو بکر دی رات دی بات دا مقابلہ نہیں ہو سکدا. جلدی نال گئے جا کے دروازہ کھٹکھٹایا. ابو بکر صدیق آپ باہر آئے، فرمایا انج کرو تسی میری ساری زندگی دی عبادت تسی لے لو، ایک رات دی عبادت دا ثواب مینوں دے دیو. ابو بکر صدیق نے فرمایا یہ نہیں کبھی ہو سکتا. اونچی آواز نال ابو بکر صدیق نے فرمایا یہ کبھی نہیں ہو سکتا. اس واسطے میاں صاحب فرماتے ہیں جس دل اندر عشق سمانا تے اوس نہیں پھر جانا. ہاوے سونے ملن ہزارا تے اسا نہیں یار وٹانا. میرے دوست ابو بکر نے فرمایا یہ نہیں کبھی ہو سکتا. میں کہ اس سرکار دی زیارت والا ثواب دا دے دیا. میرے دوست اس واسطے ابو بکر صدیق نے عقیدہ دیتا ہے جان مال اولاد ہر چیز کو حضور تو قربان کر دیا. آپ نے پورا خاندان خدمت وچ مغرور رہا. جدوں سرکار غار تے آئے ابو بکر نال سن. آپ دی بیٹی ام کلثوم کھانا لے کے جاندیاں سن. ابو بکر صدیق دے بیٹے مکے دی آ کے حالات دسدے سن. سارے نے سرکار دی خدمت کی، ہر چیز قربان کی تھی. اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے اللہ کریم انہوں راہ احباب حضور دے غلاماں والا صحابہ والا جذبہ عشق نصیب فرمائے. حضور دی آل دا تے صحابہ دا غلام بنائے. آمین. وما علینا الا البلاغ المبین.